ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے خاص ہے انگنت لا تعداد بے شمار درود و سلام جناب امام الانبیاء امام المرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں الحمدللہ اج رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ ساڑھے واسطے بڑی خوش نصیبی دی بات ہے
کہ اللہ نے اس رحمتاں برکتاں والے مہینے دے اندر سانو تندرستی دے نال نوازدیاں ہویا سانو رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرمائی۔ حضرات، رب العالمین نے ایمان والیاں نو مخاطب کر کے اس بات تو آگاہ فرمایا ہے کہ اے ایمان والو، اتقوا اللہ، اللہ دے کولو ڈر جاؤ، تقوی اختیار کر لو، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، حق تقاتہ، اس انداز دے نال تقوی اختیار کرنا ہے کہ جویں اللہ دے سامنے ڈرن دا، تقوی اختیار کرن دا رب نے حق بیان فرمایا ہے۔ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، اور فرمایا متقی بندیاں تقوی اختیار کردیاں اللہ کو ڈردیاں اس دنیا تو چلے جاؤ۔ جیڑا بندہ اللہ کو ڈردیاں اس دنیا تو چلا گیا، موت دے وقت اس بندے دے دل اندر ایمان اندر تقوی ہوئے گا، اللہ دا ڈر تے خوف ہوئے گا، او دے اعمال اندر اللہ دا ڈر ہوئے گا، تے میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو فوت ہون تو بعد ڈائریکٹ جنت الفردوس دا مہمان بنا دے گا۔ تے اس واسطے رب العالمین نے قرآن دے اندر جگہ جگہ تے ایدا تذکرہ فرمایا ہے۔ ایمان والیاں نو مخاطب کر کے رب العالمین نے اس بات تو آگاہ فرمایا ہے کہ اے ایمان والو، اللہ دے کولو ڈردیا رہنا ہے۔ آؤ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، میں قرآن دے مختلف مقامات تو اور پاک پیغمبر علیہ السلام دی احادیث دے ذریعے تساں احباب نو انشاءاللہ الرحمن اللہ دے اس تقوی تو، اس متقی پرہیزگار بنن دا سبب اور فوائد تساں احباب دے سامنے میں بیان کرنا چاہنا۔ ذرا غور کرنا، توجہ فرمانا۔ رب العالمین اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ آواز بالکل سادی کر کے نا تھوڑی جی اور کھول دیو، بالکل سادی کر دیو، تھوڑی جی اور آواز کھول دیو، کیونکہ رمضان دا مہینہ تو انہوں پتہ ہے صبح بھی درس دیتے ہوندے نے تے زور لگ جاندہ ہے، تے ذرا تھوڑا جا سپیکرانو کہو میرا احساس کر لین۔ اللہ اس مسجد انتظام کرن والے، کروان والے، انتظامیہ، نمازی، جتنے تسی آن والے ہو، اللہ تو سارے نو قیامت والے دن عرش دا سایہ نصیب فرمائے۔ اللہ ذوالجلال فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ
نے ایمان والیو متقی بن جاؤ، اللہ دے کولو ڈر جاؤ، اور اس طرح ڈرو جویں اپنے رب دے کولو ڈرن دا حق ہے۔ یعنی کہ کلمہ توحید پڑھے ہے، اے دے اندر بھی تیرے دل اندر اللہ دا ڈر تے خوف ہونا چاہیے ہے۔ اے نہ ہوئے کلمہ پڑھ لے تے پوجی غیران ہو جاندہ ہے، کلمہ پڑھ لے مشکل کشا اور بنا لینے، کلمہ پڑھ لے حاجت روا اور بنا لینے، کلمہ پڑھ لے اپنا داتا کسے اور نو بنا لے، کلمہ پڑھ لے اولادہ کسے اور کو امیدہ پہ رکھ دائے، کلمہ پڑھ لے رزق کسے اور دے کولو پہ مانگ دائے۔ نہیں نہیں، اللہ ذوالجلال کولو ڈرن دا حق ایوے کہ ہر چیز دا مالک، ہر عمل دا مالک، ہر صفات دا مالک تے او عرشاں والا رب اللہ ذوالجلال نے، اور اس واسطے فرمایا اس انداز نال ڈرنا جویں اللہ دے کولو ڈرن دا حق ہے، اور فرمایا ڈر دیاں اس دنیا تو چلے جانا۔ اور قرآن دے کو اور مقام تے رب العالمین اعلان فرما رہے ہیں، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ ایمان والیو اللہ دے کولو ڈر جاؤ اور ہمیشہ سدھی سدھی تے سچیاں گلاں کریا کرو۔ قرآن دا ایک اور مقام استعمال فرما لو، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے لوگو اگے کیتے رب نے ایمان والیاں نو مخاطب کیتا، ایتھے رب نے پوری کائنات والیاں نو مخاطب کر کے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم۔ اے لوگو اللہ دے کولو ڈر جاؤ، اپنے رب کولو ڈر جاؤ، او رب الذی خلقکم جن نے تانوں پیدا کیتا ہے من نفس واحدۃ، ایکو جان تو اللہ نے اگو انی دنیا بنا دیتی ہے، وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء۔ اللہ نے میں او دے تو اتوانو بنایا ایک تو بڑھاندا گیا، پھر میں تواڈیاں بیویاں بھی پیدا کیتیاں، میں جوڑے بھی بنائے، پھر انہاں دے اندروں کئی مرد تے کئی عورتاں میں پیدا کیتیاں نے۔ اللہ ذوالجلال والاکرام دسنا اے چاہندے نے کہ لوگوں میں پیدا کیتا تے میرے سامنے ہمیشہ جھکنا ہے، میں پیدا کیتا ہمیشہ میرے سامنے سجدہ ریز ہونا ہے، عبادت میری ہی کرنی ہے، اللہ دے کولو ہمیشہ ڈر دیا رہنا ہے، ہر معاملے دے اندر اپنے رب دے کولو ڈرنا ہے۔ اور آئیے قرآن دے ایک اور مقام اسمار فرما لو، رب العالمین قرآن دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرما دے نے وَمَن يَتَّقِ اللَّهَ
یجعل لہ مخرجا ترجمہ نوٹ کر لو، ترجمہ نوٹ کر لو۔ اللہ اے مبارک مسجد والے پوچھ دینے پہ متقی بن جاؤں گے، پرہیزگار تے بن جاؤں گے، اللہ تیرے کو ڈرن والے تے بن جاؤں گے۔ اللہ ملے گا کی؟ اللہ فرما دینے وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا، جیڑا میرے کولو ڈرے گا میرا متقی بن جائے گا، جیڑا پرہیزگار بن جائے گا، میرے کو ڈرن والا ہوئے گا، کنی بھی مشکل اندر ہوئے میں رب اونے اور آسانی دے اسباب پیدا فرما دیاں گا۔ اور اے ہوئی تے وجہ ہے کہ حضرت ابراہیم علیہ السلام جدو اپنی گھر والی حضرت سارہ علیہ السلام انہاں نو لے کے جا رہے نے، جاندیاں جاندیاں رستے اندر ایک بادشاہ ملیا اور ایک بڑا عیاش بادشاہ، انہیں حضرت سارہ علیہ السلام نو پکڑ لیا، حضرت ابراہیم علیہ السلام نو بھی پکڑ لیا، اور انہاں نو الگ کمرے اندر رکھ لیا، اور حضرت سارہ علیہ السلام نو اپنے کمرے دے اندر لے گیا ہے۔ یارو میں دسنا اے چاہنا، جدو بندے دا ایمان ہو جائے، جدو بندے دا ایمان پختہ ہو جائے، اللہ وال جدو نظرہ ہو جان، اللہ کیویں نکال دینے، جدو بندہ متقی بن جائے اللہ کیویں رستے کھول دینے، رب کیویں رستے آسان فرما دیندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اینڈ الگ کمرے دے اندر نے، ماں دی سارہ علیہ السلام نو اپنے بیڈ روم اندر لے گیا۔ اے او ظالم جیڑا روزانہ کسے نہ کسے عورت دے نال بدکاری کرن دی کوشش کردا ہے، روزانہ نوی تو نوی لڑکی، نوی تو نوی عورت نو اپنے بستر تے لٹان والا حضرت سارہ علیہ السلام نو اپنے بیڈ روم اندر لے گیا ہے۔ اور یارو ویکھو تے صحیح نہ ہے بھی اپنے علاقے دا چودھری ہے، اپنے علاقے دا بادشاہ ہے، نوکر تے غلاموں دے اگے پیچھے نے، جو چاہے کر سکدا ہے، لیکن آسمان تو آواز ہوندی ہے دنیا دے سارے میں تینوں اختیار دے دیاں، لیکن جدو میں رب جس چیز تو روک دواں تو ساری کائنات بھی لا لویں تے او کر سکدا نہیں کر سکدا۔ ان اس بادشاہ اس کمرے اندر چلا جاندا ہے، اپنے بیڈ روم اندر جاندا ہے، اور اوتھے حضرت سارہ علیہ السلام اپنے رب دے کولوں دعا کر دیاں نے کہ اے عرشاں والے ربا، باہر دے اندر میں جدو اپنے گھر دے اندر رہی ہاں یا میں کسے وقت کسے کام واسطے باہر جانا، اللہ میں اپنی جوانی دیاں حفاظتاں خود کیتیاں نے، اللہ اج اس کوٹھری دے اندر تو آپ میرا محافظ بن جائے، اللہ تو میری مدداں کر دے۔ تے ادھر حضرت ابراہیم علیہ السلام نے رب دے سامنے اینڈ نفل پڑھنے شروع کر دیتے نے، تے آندے نے اے عرشاں والے ربا تو ہی بچا سکنے، اللہ تیرے تو علاوہ کوئی بھی بچان والا نہیں۔ ایمان بن گیا، دل دے اندر تقوی سبحان دا آ گیا، پکا پختہ ایمان ہے کہ اللہ تو علاوہ کوئی نہیں جے بچا سکدا۔ تے حضرت ابراہیم اینڈ اپنے رب کو دعا کر رہے نے، تے ادھر اے
आलम बादशाह अगे बढ़िया मां जी सलाम उल्लाह अलैहा दी तरफ बढ़िया वे अचानक ही जिंज गशी तारी होई ते जमीन ते डिग पैंदा वे फिर उठदा आंदा मैनू मुआफ कर दे अपने रब नू कह मैनू ठीक कर दे रब ने ठीक कर दिता है फिर एक मरतबा अगा होया फिर ओनू दौरा पिया ते जमीन ते डिग जांदा है फिर आंदा एक बारी अपने रब नू कह मैनू मुआफ कर दे फिर तीसरी मरतबा मां जी ने फिर दुआ की थी अल्लाह ने शफावां दे दितियां ने तीसरी मरतबा फिर आंदा गल फिर एंड जांदा मां जी सारा अलैहिस्सलाम दे तरफ फिर दौरा पैंदा जमीन ते डिग जांदा है ते आंदा हुन आखिरी बार मैनू मुआफ कर दे मैं समझ गया ते एक किताब अंदर लिखिया पता की उस वक्त आंदा मैं समझ गया इस वक्त मेरे खुदा मेरी नहीं सुन रहे वो किते ध्याने लगे ने मुश्किल कुशा ध्याने लग सकदा ओ खुदा किते ध्याने लग सकदा रब दे एक एक जर्रा मेरे रब दे इल्म अंदर है आंदा मेरे खुदा ते सुनदे नहीं पे लेकिन तेरा जेड़ा खुदा है ना ओ कदम कदम ते तेरी सुन भी रहा है और तेरी हिफाजत भी पिया करदा है कह लगा आखिरी बार मैनू मुआफ फरमा दे और फिर मैं तेनू कुछ भी नहीं कहांगा उन्हां के दुआ कीती रब कोलो ते अल्लाह ने शफावां दे दित्तियां ने एन छड़ दिता मां सारा अलैहिस्सलाम नो नाल एक लौंडी दे दिती एक गुलामा हजरत हाजरा ए दे दितियां ने ते मां जी सारा जदों कमरे च आईयां ना उस जगह पहुंचाया गया जिथे इब्राहीम अलैहिस्सलाम सन और उत्थे आके अपने खावंद दे सामने एंड नजरां थल्ले ने सामने खड़े ने ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने ए सारा परेशान ना होवी परेशान ना हो और जो तू दसना चाहनी है मैं अपने रब कोलो दुआ कर रहा सा अल्लाह ने एंड शीशे दी दीवार बना के मैनू सारा मंजर ही विखा दिता ओए हुण एक जालिम बादशाह तो कौन बचा सकदा सी लेकिन मैं कुर्बान जावां जिदा तकवा अपने रब ते होवे जिदा ईमान अपने रब ते होवे अल्लाह सबब पैदा फरमा देंदा और यारो आ जाओ जेड़े आंदे ने असीं बड़े परेशान हां जेड़े आंदे ने साडे हालात बेहतर नहीं हो रहे जेड़े आंदे ने साडे कारोबार नहीं चल रहे जेड़े आंदे ने असीं बड़ियां बड़ियां मुसीबतां दे अंदर घेरे गए हां ओए आ एक रब दी तरफ अल्लाह आंदे ने व मय्यत्तकिल्लाह यजअल लहू मखरजा मेरे वाल आउना तेरा काम है मेरे ते तकवा रखना तेरा काम है दुनिया दी वड्डी तो वड्डी मुसीबत तो कढ़ना मैं रब दा काम है और हाँ क्यों नहीं मेरे रब किवें कढ़ देंदे ने एक इमाम ऐसे गुजरे ने गालबन इमाम इब्न तैमिया रहमतुल्लाह ताला इन्हां दे एक शागिर्द सन ते ए जिवें हुण भी घरां अंदर रोटी लगी हुंदी है ना मदरसे अंदर बाहर मदरसे अंदर घरां च रोटी लैके आउंदे ने ये भी खाना लैन वास्ते एन मुख्तलिफ घरां अंदर जांदे ने और एक घर दे अंदर चले गए ने और मुबारक मस्जिद वाले हो किताब सुन्नत दे परवाने हो और तकवा इनू आंदे जे डर इनू आंदे जे खौफ इनू आंदे जे ये अपने दिल दे अंदर डर लैके चला गया रोटी लैन वास्ते हुण एक घराना बड़ा खूबसूरत घराना है बड़े अमीर लोग ने ते जेड़े वड्डे घर हुंदे ने उथों रोटी भी चंगी आउंदी क्यों जी रोटी भी चंगी आउंदी है ते तुलाबा दी कोशिश होंदी है कि इधरों मैं लैके आवां कि इधरों मैनू मिल जाए आखिर इंसान लालची होंदा है ना इंसान की भी तमन्ना होंदी है मैं चंगी तो चंगी खावां ते इस घर दे अंदरों एक नौजवान दियां ड्यूटियां लगियां ये रोटी लैन वास्ते जांदा है
تے نوجوان بھی بڑا خوبصورت، اس گھر دی ایک عورت ہے، ایک انہاں دی بی بی جن نے ہمیشہ اپنے دل دے اندر اس نوجوان واسطے میل رکھی ہے، نوجوان واسطے غلط نظراں رکھیاں نے۔ اور اے روٹی لین واسطے جاندا ہے، اور ادھر نوجوان جدو گھر اندر جاندا ہے نا، اس بی بی نے موقع ویکھیا ہے، انہیں ویکھیا گھر دے اندر کوئی نہیں، انہیں دروازہ کھولیا، کہن لگا اندر تشریف لے آؤ، آ جاؤ نا میرے کول آ جاؤ۔ تے اے اللہ والا کہندا ہے نہیں نہیں روٹی دے دیو، میں اتھوں ہی چلا جانا۔ انہاں کہا نہیں ذرا چھوٹا جہا کام میں اندر آ جاؤ۔ اے اللہ والا گھر دے اندر داخل ہو گیا ہے۔ انہیں اس بی بی نے انہوں کہہ دیتا گل سن میری، میں تینوں دعوت دینی ہے میرے نال بدکاری کر، آ میرے نال زنا کرنا، میرے نال بدکاری کرنا۔ لیکن اللہ والا سی نا، دل اندر اللہ دا ڈر تے خوف سی، دل دے اندر تقوی سی، اللہ چاہندا جو چاہندا کر سکدا سی، کوئی اور ویندا بھی نہیں سی پیا۔ لیکن او دے دل دے اندر ایک خیال سی کہ آسمان والا رب تے ویندا ہے نا۔ انہیں آکھیا نہیں نہیں میں اس قدم دی طرف نہیں آنا چاہندا۔ کہن لگے یا تے میرے نال بدکاری کر لے، نہیں تے میں شور کر کے سارے علاقے والے نو دس دیاں گے، ورنہ میں شور کران گے سارے نو میں اے دس دواں گے کہ ویکھو اے میرے تے نال زیادتی کرنا چاہندا ہے، ہن کر لے تے بچ جائے گا، نہ کرے گا فرید ہی بدنام ہو جائے گا۔ تے اس اللہ والے دے دل دے اندر ہن ڈر اللہ دا، خوف رب دا، ہن اے دے دل اندر ڈر تے اپنے رب وال کالا ملا لیاں کہ اے عرشاں والے ربا ہن تو ہی بچان دے سبب پیدا فرما دے۔ اللہ نے اس بندے دے ذہن اندر اے بات پائی، کہنے لگا چا گل اے جو آندے ہو میں کر لینا، میں زنا واسطے تیار ہاں، کر لینا جویں آندے ہو تسی، میں تہاڈے مان لینا، لیکن او دے تو پہلے مینوں قضائے حاجت آئی ہے، مینوں دسو تہاڈا باتھ روم کتھے؟ انہیں دسیا فلاں ادھر بیت الخلا ہے، جا لگا جا تے جلدی آ جا، اونی دیر میں تیار ہو کے بہ جانے ہاں۔ تے اے نوجوان جاندا ہے جا کے اوتے بیت الخلا دے اندر اپنی حاجت پوری کردا ہے، تے اپنے سارے جسم نال اے مل کے اپنی حاجت اپنے جسم نال مل کے اس بی بی دے سامنے آ گیا ہے۔ ہن او بی بی نے ویندے آکھیا جا دفع ہو جا ایتھوں، جا نس جا ایتھوں، ایڈا گندا بندہ میرے گھر دے اندر آوندا ہے، حالا اس نو پتہ ہی نہیں کہ اے دے اندر کنی کو پاکی ہے، اے دے دل اندر کنی کو پاکی ہے، رب دے سامنے کنا کو پیارا ہے، رب نو کنا کو پیارا پیا لگدا ہے۔ اللہ دے ڈر تو عمل کیتا ہے، اپنے جسم نال گندگی لگا لئی، اینڈ کرو نکلے جاندے رستے دے اندر ایک کھو تو غسل کیتا ہے، تے لوگوں ٹھنڈ دا موسم ہے، بڑی سخت ٹھنڈ ہے، ادھر غسل بھی کر لیا، راتوں رات بخار ہویا ہے تے دنیا تو چلا گیا ہے، دنیا تو بخار ہویا ہے تے صبح اللہ نے جا ملاقاتاں کیتیاں نے، ہن اے دے آنکھن والے آندے نے اے دے کفن اندروں اے دے قبر اندروں اینی رب نے خوشبو پیدا کر دیتی سی جویں کدی کسے اور کولو آئی ہی نہیں ہے۔ اللہ دا ڈر سی، خوف سی دل اندر، تقوی سی۔ وَمَن يَجْعَل لَّهُ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، دل دے اندر ایک خیال سی تے اللہ نے اے دے سارے ڈر تے خوف، اے دے ڈر تے خوف دی وجہ تو اللہ نے اے دے کفن دے اندر بھی خوشبو رکھ دیتی تے اے دی قبر چوں بھی خوشبوواں آنیاں شروع ہو گئیاں۔ یار اے فائدے جے اللہ دے کولو ڈرن دا۔ وَمَن يَتَّقِ
یتق اللہ یجعل لہ مخرجا۔ یاد رکھے جے تقوی جڑا ہر چیز تو بچاؤندا ہے، تقوی جڑا انسان نو غرور تو بچاؤندا ہے۔ اور تقوی نماز اندر نہ ہوئے نماز قابل قبول نہیں ہے، روزے اندر نہ ہوئے روزہ قابل قبول نہیں ہے، زکوٰۃ اندر تقوی نہ ہوئے زکوٰۃ قابل قبول نہیں ہے۔ اگر انسان صدقہ خیرات کردا ہے اے دے اندر تقوی نہ ہوئے یارو اے بھی قابل قبول نہیں ہے۔ اگر سانو جس عمل دے اندر خاص رب دے نال اللہ دی نیت نہ ہوئے کہ اللہ دا اجر دوے گا او عمل قابل قبول نہیں جے۔ اگر او دے اندر اخلاص نہیں ہے، اللہ دا ڈر تے خوف نہیں، عمل ہی نہیں، قبول ہی نہیں جے۔ کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن اتاریا اور رمضان دا مہینہ جڑا گزردا پیا نا اور روزے رکھ رہے ہیں اے دے اندر بھی اللہ اے سمجھانا چاہندے نے کہ ایمان والے ہو اور روزے اس واسطے پہ رکھ دے ہو کہ لعلکم تتقون، کہ تسی ڈر جاؤ، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ ان روزہ ایسی عبادت ہے روزہ کہ اے جب تک کسی نو دسیا نہ جائے تے پتہ لگدا کہ انہیں رکھیا ہے کہ نہیں رکھیا۔ نماز ہر ایک نو پتہ چل جائے گا، عمرے دا، حج دا، زکوٰۃ دا، جنہوں دینی ہے کم از کم انہوں تے پتہ چل جانا ہے نا۔ لیکن روزہ ایسی چیز ہے جب تک کسی نو دسنا نہیں پتہ نہیں چلنا۔ تے اللہ آندے نے اے روزہ جویں تانوں متقی بنا رہے ہیں، اللہ کو ڈرن والا بنا رہے ہیں، اے ایک تواڈی ٹیوننگ ہو رہی ہے۔ کی ہو رہی ہے؟ ٹیوننگ ہو رہی ہے۔ اللہ تواڈے گناہاں نو معاف کر رہے ہیں اور تانوں سمجھانا چاہندا ہے کہ سونیا صبح تو لے کے شام تک جس طرح تو کوئی شے کھاندا پیندا نہیں نا، اس واسطے کہ روزہ رکھے ہے، روزے دار ہاں تے کوئی ویندا بھی نہیں پیا، اس سے باوجود بھی تو پانی نہیں پیندا، پھل نہیں کھاندا، کیوں کہ میں روزہ رکھیا ہے تے کون ویندا پیا ہے؟ اللہ دسنا چاہندے نے اسی طرح زندگی دا معمول بنا لے، ساری زندگی اپنے دل اندر بات لے آیا، کوئی بھی عمل کرنا ہے مینوں آسمان والا رب پیا ویندا ہے۔ اے تقوی بنا لو، اپنے دل دا ایمان بنا لو، اپنے دل دے ارمان بنا لو کہ مینوں عرشاں والا رب پیا ویندا ہے۔ اللہ ویکھ رہے نے رمضان دے روزے دا سانو اے دسیا جا رہا ہے کہ لوگو اللہ ویندے نے، سارا دن ایمان تے اے وینا کہ اللہ ویندے نے، پھر اپنا ایمان پختہ بنا لے کہ اللہ دیکھ رہے نے، کوئی بھی عمل کرنا ہے تے اے اللہ سانو ویکھ رہے نے۔ تے رمضان دا مہینہ پتہ نہیں اگو نصیب ہونا ہے کہ نہیں ہونا، اے بھی پورا نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ یارو کئی پچھلے سال موجود سن جڑے اج نظر نہیں ہوندے، اج مقصد اے وے کہ اج رمضان دا مہینہ اگر مل گئے ہیں تے اے دے اندر اپنے رب نو منا لو، اے دے اندر اپنے رب دے سامنے اپنی تاہاں ملا لو، دل دے اندر تقوی اختیار کر لو، دل اندر تقوی بٹھا لو۔ اور کہن والے بڑی پیاری بات کیتی ہے، آندہ جاگ دلارم زان مبارک، اور جاگ دلارم زان مبارک، پھر سر تیرے تے آیا، کیونکہ اس دے خدمت کارن تے ہے رب نے سامان بنایا،
تے سال پچھوں تشریف لے آیا، سال پچھوں تشریف لے آیا، اے رمضان مہینہ تے جو نہیں اس دی عزت کردہ او بے بسم کمینہ، تے اے دا روزہ اے نہیں کہ صبح کھا لئی سیری تے افطاری کر لئی، نہیں روزہ اے نہیں جے روزہ کا دا آندے نے اکھ دا روزہ کن دا روزہ، اکھ دا روزہ کن دا روزہ، تے روزہ دلوں بجانو، تن دا روزہ من دا روزہ، تے روزہ رکھ زبانو، اے مومن تو لکھ لے روزہ، اے مومن تو رکھ لے روزہ، جو تینوں پہنچایا سال پچھوں رمضان پیارا تے نال نصیباں دے آیا، او جیڑا ایمان اللہ ویکھ رہا ہے اے مضبوط روزہ کرواندا ہے، اور کوئی عبادت کرواندی خاص رب نے بنا دیتا ہے جیڑا ضرور دس ہے کہ کون ویندا پیا ہے۔ تے کوئی بھی عمل ہوئے، نماز ہوئے، روزہ ہوئے، زکوٰۃ ہوئے، حج ہوئے، عمرہ ہوئے، نفلی عبادات ہون، نفلی صدقہ و خیرات ہون، اس سارے عملات دے اندر جب تک تقوی نہ ہوئے گا، اخلاص نہ ہوئے گا تے بولو عمل قابل قبول۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دے بڑے پیارے صحابی سے، ایک دن تشریف فرمان ہے تے اینا دینا سجے کھبے واہ بندے جمع ہو جاندے سن، جتھے بھی جاندے سن بندے سجے کھبے ہو جاندے سن جمع، پتہ کیوں جمع ہوندے سارے؟ ہائے اس واسطے جمع ہو جاندے سن کہ حضرت ابو ہریرہ نو 5000 حدیث زبانی یاد سی، 5000 حدیث سے راوی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ، جتھے بھی جاندے سن لوگ آ جاندے سن مسئلہ پوچھن واسطے، کوئی نہ کوئی مسئلہ۔ تے ایک دن ایک بندہ آیا عرض کر دے یار اینے لوگ نے ایک ہی دے آلے دوالے جمانے، فرماندے نے اے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے سجے کھبے تشریف فرمانے، خیر دے ہیں نا، کہنے لگے گل اے وے کہ اے ابو ہریرہ کولو حدیثاں سن دینے، تے اے جا کے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کہ اے ابو ہریرہ او سارے حدیثاں سن دینے، آج میں نویں حدیث سنا۔ اے ابو ہریرہ او حدیث سنائی جڑے تو نبی پاک کو ڈائریکٹ سنی ہوئے، اللہ دے نبی نے تینوں اے سنائی ہوئے۔ ابو ہریرہ میں نو او حدیث سنائی تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینڈ ممبر تے تشریف فرما ہوئے نے، اینڈ بات سنا لگے نبی علیہ السلام دے کولو سنی حدیث سنا لگے تے یارو اچانک غشی دا دورہ پہ ہے، غشی تاری ہوئی اینڈ بیوش
ہوش ہو جاندے نے، پھر ہوش آیا پھر سنان لگے، پھر بے ہوش ہو جاندے نے، پھر دوبارہ ہوش آیا تیسری مرتبہ پھر سنان لگے۔ اپنے آپ نو ذرا سنبھالے ہے، اپنے آپ نو ذرا کنٹرول اندر کیتا ہے، اپنے آپ نو ذرا سنبھال کے حدیث بیان کرن لگے نے۔ آندے نے لوگو آمینہ دے لال علیہ السلام نے جدو اے میں نو حدیث سنائی سی نا، ادو آپ اسے ممبر تے تشریف فرما سن، آپ اسی طرح ممبر تے تشریف فرما سن تے میرے آقا اینڈ گل سنان لگیا فرماندے نے اے میرے پیارے صحابہ قیامت دا دن ہوئے گا، اللہ بڑے غصے دے اندر ہون گے، نالے آقا فرماندے نے اینا زیادہ غصہ نہ کدی رب نو پہلو آیا ہوئے گا، نہ او دے بعد اندر اینا غصہ آئے گا، اللہ انے جلال اندر ہون گے، اللہ غصے دے اندر ہون گے تے اللہ این صاحب و کتاب دا میدان لگا دیں گے، اللہ کہیں گے آ جاؤ، آؤ نہ ذرا میرے سامنے پیش ہو جاؤ، میرے سامنے لوگانوں لے آندہ جائے، یارو پہلے نمبر دے دعا کرو اللہ سانو بغیر حساب جنت دا مہمان بنا دے۔ یارو سوال شروع ہو گئے، ایک سوال دا بھی جواب نہیں جے دے سکتے، ساڑھے کل انہیں عمل نہیں، کوئی عمل نہیں، ساڑھے کل کوئی طاقت نہیں کہ جیرے اب دے ایک سوال دا بھی جواب دے دئیے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے رابو ناندر پہلے بندے نو اٹھان گے جیڑا اس دنیا تے شہید ہو کے گیا ہوئے گا، آقا فرمان دینے رب کہیں گے ہاں بول، اور دنیا دے اندر میں تینوں عزت دیتیاں، دنیا دے اندر میں تینوں جوانی دیتی ہے، دنیا دے اندر میں تینوں مال دیتا ہے، تے دس نہ کی کر کے آئے ہیں۔ اے شہید ہونے والا کہے گا کہ اے میرے اللہ ایک کو جان سی ہر بندے نو پیاری ہے، جان ہر بندے نو پیاری ہوندی ہے، جان اپنی جان نال ہر کوئی پیار کردا ہے، لیکن اللہ میں تیرے رستے دے اندر لڑدیاں شہید ہو گیا ہوا، اللہ لڑدیاں اپنی جان دے آیا ہوا۔ میرے آقا فرماندے نے رب اور غصے اندر آ جان گے، اللہ کہیں گے کذبتا او جھوٹیا بکواس کرنا، جھوٹ پیا بولنا میرے سامنے، اور تو تے دنیا تے اس واسطے لڑنا سے کہ لوگ کہن واہ بڑا بہادر بندہ ہے، واہ ایدیاں بڑیاں شانہ، اوہ بڑا تلوار باز ہے، بڑا تیر کمان سنبھال کے رکھ دے، بڑا تیر انداز ہے۔ اللہ آمدنے اللہ کہیں گے تو دے اس واسطے لڑدیاں شہید ہو گئے ہیں کہ لوگ آکھن کے بڑا بہادر ہے، بڑے جنگجو ہے، تے گل یاد رکھ جھوٹیا، ایک گل ذہن اندر بٹھا لے، دنیا تے اندر تیرے شہید ہون تو بعد لوگ آندے رہنے آپ بڑا جنگجو سی، آپ بڑا بہادر سی، آپ تیرے بڑے اتھے نعرے وج دے رہنے، تے دنیا اندر تینوں دا بدلہ مل گیا ہے، تیری شہادت دا کیوں، تیری نیتی ایسی، تیرے دل دے اندر بات ہی ایسی کہ میں لڑاں گا، لوگ کہیں گے بڑا بہادر، میں لڑاں گا، لوگ میری واہ تے بلے بلے کرن گے، اور یارو دل اندر نہیں سی ڈر اللہ دا، نہیں سی تقوی اپنے رب دا، عمل تے بہت بڑا عمل ہے، لیکن اے دے اندر اللہ دا تقوی شامل نہیں ہے، اے دے اندر رب دا ڈر تے خوف شامل نہیں ہے۔ کہن لگا تو آڈے رستے اندر میں شہید ہو گیا، اللہ دے نے کذبتا جھوٹ بولنا بکواس پیا کرنا، اور فرشتوں آ جاؤ، اور فرشتیوں آ جاؤ، اس ظالم نو پھڑ لو تے اے دے چہرے دے بار کسیڑ دیا ہویا نو جہنم دے اندر سٹ دیو۔ اللہم لا تجعلنا منہم، اللہم لا تجعلنا منہم، اللہم لا تجعلنا منہم۔ میرے آقا فرماندے نے دوسرے بندے نو اللہ اٹھان گے، اللہ کہیں گے ہاں بھئی تو آئے نا میرے وال، دوسرا بندہ عالم دین ہوئے گا، دوسرا بندہ بہت بڑا قاری ہوئے گا، بہت بڑا عالم اسلام دا لیڈر ہوئے گا، اے جی میں عالم دین، میں
مولانا میں حافظ تے قاری ہاں۔ اللہ کہن گے ہاں آ تے صحیح نا، تینوں میں دین دی اینا تینوں دین سمجھایا، دین دی تعلیم تیرے علم اندر رکھیے، میں تینوں قرآن بھی سکھایا، قرآن یاد بھی کروایا، تے دس کی کر کے آیا۔ اللہ میں ایک زندگی سی ساری زندگی نمازہ پڑھان اندر گزار دیتی ہے، ساری زندگی تیری دعوت و تبلیغ اندر گزار دیتی ہے۔ اللہ دن نہیں ویکھیا، رات نہیں ویکھی، اللہ میں تے دین دی تبلیغ کے اندر مصروف رہا ہوں۔ اللہ فرمان گے میرے آقا فرمان دے نے اللہ اور غصے اندر آ جان گے، اللہ کہیں گے کذبتا اور بکواس کرنا جھوٹے مکار بندہ ہے، اور تو میرے واسطے تبلیغ نہیں کرتا رہا، تو میرے واسطے تقریرہ نہیں کرتا رہا، تو میرے واسطے نمازہ نہیں پڑھاندہ رہا، تو دیانا سے میں نماز پڑھانا۔ لوگ آندے نے واہ کاری صاحب دی بڑی آواز ہے، لوگ پچھو بلے بلے واہ واہ دے نعرے لگان دے سن، تے تو خوش ہو جانا سے تو آنا سے ہاں ہاں میری آواز بڑی پیاری ہے، اور تو آنا ہے میں ساری زندگی تبلیغ کرتا آیا اور قادی تبلیغ کرتا رہا ہے، تو تے تقریر کرنا سے کہ لوگ آکن وادر صاحب نے بڑی تقریر کیتی ہے، وادر صاحب نے بڑا بیان کیتا ہے۔ اللہ کہندے نے اللہ فرمان گے ظالمہ تو تے دنیا دے اندر اپنی واوا چاہنا سے دنیا دے اندر ریاکاری کردا رہا ہے، دنیا دے اندر لوگاں نو اپنا وہاندا رہا ہے، تیری تقریر تو بعد کیا جاندا سی واہ جی حضرت صاحب نے کمال کر دیتا ہے، حافظ صاحب نے کمال کر دیتا ہے۔ اللہ کہن گے فرشتے ہو آپ پھڑ لو اس جھوٹے بندے نو، پھڑ کے تے انہوں میں چہرے دے بل کسیڑ دیا جہنم اندر سڑ دیو، اللہم لا تجعلنا منہم۔ تے اللہ میرے آقا فرمان دے نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے تے جدو دو عمل دسے نال روئی جان دے نے، تیسرا عمل دسیا فرمان دے نے آقا نے فرمایا کہ اللہ تیسرے بندے نو اٹھان گے آنا اور بندہ سخی ہوئے گا، اللہ دے رستے اندر دین والا ہوئے گا، اللہ کہیں گے آؤ سخیاں آذرا میں نو داتے سینا، دنیا اندر میں تینو صحت بھی دیتی، تینو تندرستی بھی دیتی، دنیا اندر میں تینو مال و دولت بھی دیتا، تے تو کی کردہ رہے ہیں کی کر کے آئے ہیں؟ آکھے گا اللہ میں نو مال بڑا دیتا ہے، میں نو بڑا مال دیتا سی، اللہ میں تیرے رستے اندر خرچ کردہ رہا ہوں، اللہ میں تیرے رستے اندر دیندہ رہا ہوں، اللہ لوگ آمدے سنتے میں دیندہ رہا ہوں، لوگا دیاں لینا لگیاں ہوندیاں سن، اللہ میں دئی جانا سا، اللہ لوگ آمدے رہندے سن میں دئی جانا سا، اللہ کہیں گے کذبتا آ جھوٹا جے بکواس کردہ جے پیا، آ جھوٹ بولدا جے پیا، اے سخی بنے ہیں، اے کوئی سخی نہیں سا جے، اے تے دنیا دے اندر اس واسطے اینڈ لوگاں نو دیندا سی، ادھرو پیسے دیندا ادھرو راشن دیندا، نال ریاکاری واسطے لوگاں دے سامنے اونوں پیش کر دیندا، تو تے اینج اپنا صدقہ خیرات دیندا رہیا ہے تاکہ لوگ آکھن واہ جی بڑے نیک بندہ ہے، بڑا سخی بندہ ہے، بڑا دین والا جے، اللہ دے رستے جو بڑا دین والا جے، اللہ فرمان گے کہ اے ظالم جھوٹ پیا بول ہے، اے دا مقصد میری رضا نہیں سی، اے دے دل اندر میرا تقوی نہیں سی، اے دے دل اندر میرا ڈر تے خوف نہیں سی، اے تے اپنے آپ نو چودھری کروانا چاہندا سی، اے تے اپنے آپ نو شہنشاہ کروانا چاہندا سی، اور انہیں جدو زکاة صدقات خیرات تقسیم کیتی لوگ آندے سر واہ چودھری صاحب توانو سلوٹے بڑا تعاون کیتا جے، بڑا خیال رکھے جے، بڑا ساڈے نال محبت کیتی جے، اللہ فرمان کے دنیا دے اندر تینوں اے دا اجر مل گیا ہے، میں رب کولوں تیرا
تیرا کوئی بھی اجر نہیں ہے، جا نکل جا، جا چلا جا۔ آ فرشتیو اینوں وی پھڑ لو تے چہرے دے بال کسیڑ دیا ہویا جہنم دے اندر سٹ دیو۔ تے جناب ابو ہریرہ فرماندے نے جدو اے بات پیغمبر نے سنائی آ تیناں بندیاں دا تذکرہ کیتا، فرماندے نے آقا نے میری رام دے اتے انج ہاتھ مارے ہے اور نشہرہ سانسی دیو باسیو دعا کریا کرو اللہ سانو جہنم دیاں ہولناکیاں تو محفوظ فرمائے، اللہ جہنم دیاں تتیاں ہواواں تو بھی محفوظ فرمائے، اللہ جہنم دے انگارے جہنم دیاں پرچھائیاں تو بھی سانو ساریاں نو محفوظ فرما دوے۔ جناب ابو ہریرہ فرماندے نے آقا نے انج میری رام تے ہاتھ ماریا، آقا انج رام تے ہاتھ مار کے آندے نے اے میرے پیارے ابو ہریرہ تینو بد نصیب ہونگے، پہلے نمبر تے شہید بد نصیب ہوئے گا جیڑا دنیا تو تے شہید ہو کے گیا ہے لیکن اے دل اندر تقوی نہیں ہوئے گا، اے دل اندر اللہ دا ڈر تے خوف نہیں ہوئے گا، اے دل اندر ریاکاری ہوئے گی۔ آقا فرماندے نے اے ایک شہید بد نصیب ہوئے گا، فرمایا دوسرا او عالم دین ہوئے گا جیڑا اندہ ہے کہ میں بڑا عالم مینو لوگ مولوی صاحب آکھن اے بد نصیب ہوئے گا، فرماندے نے تیسرا او بد نصیب بندہ ہے جیڑا اندہ میں بڑا سخیاں۔ آقا فرماندے نے اے ابو ہریرہ اینا تین قسم دے بندیاں اللہ جہنم اندر سٹ کے تے جہنم دی آگ نو پڑکان گے۔ اللہم لا تجعلنا منہم، بالدے لے اے تین قسم دے بندے ہون گے جنہاں نو جہنم اندر سٹیا جائے گا تے آگ نو بڑکایا جائے گا، ویکھن نو تے تینے بڑے نے، شہید دا بھی بڑا مقام ہے، شہید نو اللہ اندے نے خون دا قطرہ بعد اندر زمین تے ڈگ دے اللہ پہلو دے نامے جنت لا دیندے نے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ اندے نے جیڑا کری کلمہ پڑھ لے پھر او دے تے ظلم کیتے جان پھر استقامت رکھے بلاخر وہ شہید کر دیتا جائے، او دے واسطے خوشخبری اے وے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، یعنی شہید دا مقام اے وے خون دا قطرہ زمین تے بعد اندر ڈگ دے اللہ انو جنت دا مہمان بنا دیندے نے، لیکن اگر اے دے اندر تقوی نہ ہویا ریاکاری آ گئی تے شہادت بھی اللہ نو قابل قبول نہیں۔ دوسرے نمبر تے عالم دین، میرے آقا فرماندے نے عالم دین جیڑا ہے اے دا مقام اے وے جتھوں لنگ دا جاندہ ہے، جتھوں لنگ دا اس جگہ دے کینکر اس جگہ دا ایک ایک حصہ عالم دین واسطے رب کولو خیر دیاں دعاواں کردہ رہندا ہے، لیکن اے عالم دین دے دل اندر اخلاص نہ ہویا تقوی نہ ہویا تے یاد رکھے جے اے عالم دین بھی جہنم نو بڑکام دے اندر استعمال کیتا جائے گا۔ تیسرے نمبر تے سخی، میرے آقا فرماندے نے سخی دا بڑا مقام ہے، اللہ دے رستے دین والے دا بڑا مقام ہے، بڑا اجر و ثواب ہے، بلکہ آقا فرماندے نے کوئی بندہ اللہ دے رستے دے اندر ایک کھجور دیندا ہے، کی
ساڈے نزدیک کنے کوئی دی وقت ہے لیکن تقوی ہوئے تے اللہ دے رستے چ ایک کھجور دیندا ہے نا، اللہ اس کھجور نو اپنے ہاتھ اندر رکھ لیندے نے، سبحان اللہ، تے ہاتھ اندر اللہ اینو پال دے نے، پھر اللہ اینو جویں جانور نو اسی پالنے نا، اللہ کھجور نو پال دے نے اتھوں تکر کہ اللہ دے رستے چ دین والے دی ایک کھجور ایک احد پہاڑ جنہ ہو جاندی ہے، پھر دے نامہ اعمال اندر لکھیا جاندا ہے، اتنا وزن کر دیتا جاندا ہے، لیکن اے اگر اخلاص نہ ہوئے گا، اگر تقوی دل اندر نہ ہوئے گا تے بولو اے بھی قابل قبول نہیں۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، اللہ نے جڑا میرے تے تقوی رکھدا ہے، میرا تقوی اپنے دل اندر بٹھا لیندا، ڈر خوف، میں انہوں انج کر دینا وا، رستے دے صاف کر دینا وا کہ انہوں پتہ بھی نہیں لگتا۔ اچھا اگلی بڑی پیاری بات آخری میں سناواں تانوں، اللہ آندے نے کہ ایک تے میں انہوں مشکلات چوں کر دینا وا نا، دوسرا اللہ پاک آندے نے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، تے پھر تقوی رکھن والے نوں میں رزق بھی اتنا دینا وا جتھوں انہوں پتہ بھی نہیں لگتا۔ ایک بندہ سی، وہ نبی علیہ السلام کو آیا، آ کے کہنے لگا اللہ دے نبی جی میرا بیٹا دشمنہ دی قید اندر ہے، تے آقا پہ آ رہے ہو، او دشمنہ دی قید اندر ہے، تے او دی اماں رو رو کے اپنا بھیڑا حال کر لیا۔ او تہانوں تے پتہ ہے نا کہ ماواں تے ماواں ہوندیاں نے نا، پھر ماواں بڑیاں پیار کردیاں اپنی اولاد نال، تے دعا کرو سارے آمین کہہ رہے، تے میری والدہ دی 2 دن تو طبیعت ٹھیک نہیں، سر درد بڑی شدت ہے، اللہ میری ماں جی نو صحت عطا فرمائے، اللہ میری ماں نو صحت قابلہ عاجلہ عطا فرمائے، اللہ دی قسمیں سحریاں پکا پکا دینیاں، افطاریاں دینیاں، ایک معمولی بات نہیں جے۔ اج میری ماں دی طبیعت نہیں سی نا ٹھیک، روزانہ میری ماں پکاندی جے اللہ دی قسمیں، اج اگر میری ماں دی طبیعت نہیں سی صحیح تے اج پرجائیاں بھی اٹھیاں سن، بھیناں بھی ساریاں اٹھیاں سن، سارے ہی لگے سن، سارے دا ایک پاسے تے ماں دے ہاتھ دا کھانا ایک پاسے۔ اللہ میری ماں نو صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ تے میں دس ہی رہا ہوں کی میں بات کر رہا سن، آندے تقوی دے پہلی گل تو ہی میں شروع کیتا ہے، میں جڑی گل دس رہا سا نا، ایک صحابی گم ہو گئے سن، دشمنہ دی قید، یار ہوش نہ بیاہ کرو کی ہو گیا، اللہ تانوں جنت بھی لے جائے، مکے بھی لے جائے تے مدینے بھی لے جاؤ، تے جے ایتھے جڑے بھولے بیٹھے ہو مکے مدینے کیویں یاد رکھو گے؟ ذرا غور نہ توجہ نہ سنیا کر۔ اللہ دے نبی علیہ السلام نے آکھیا جا کے اللہ کو دعا کر، نفل پڑھ، اللہ کو مانگی انشاءاللہ اللہ خیر فرما دے گا۔ اینی گل ہوئی نا، ہن وہ چلا گیا گھر، ہن وہ دی جیڑی بیوی سی نا، وہ ذرا ہوانا بھی کوئی باڑا دروازہ تھوڑا جہا کھڑکنا نا، انہیں کہا اللہ دا میرا پتر سالم آ گیا ہے۔ وہ صحابی دا نام حضرت سالم رضی اللہ تعالیٰ، یا سالم ہو جے جب نبی پاک نے مسجد نبی جی نے قرآن سنیا تے آکھیا اللہ سونے ایڈا سونی آواز نہ قرآن پڑھن والا میرا امتی بنا دیتا ہے جی، او سالم جی رضی اللہ تعالیٰ عنہ۔ تقوی ہونا اس بندے دا ہو گیا تے گھر آ گیا، کہہ دیتا، تو ادھر حضرت سالم انہاں دی قید اندر سن، تے آندے نے اللہ تو ہی بچانا ہے انہاں کو، کنے بچانا ہے؟ تو ہی بچانا ہے۔ تے دروازہ بند سی، آندے نے میں دروازہ کھولنا ہو سکتا کھول ہی جائے، حضرت سالم نے انج آ کے دروازے نو ہاتھ ماریا، دروازہ کھل گیا۔ اور دروازے کھولن والا کون ہے؟ یوسف دے بھی دروازے کھولن والا کون سی؟ اللہ۔ دروازہ کھل گیا تو حضرت سالم فرماندے نے میں سجے کھبے ویکھیا کوئی ہے تے نہیں، اور میں دسن لگا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، تقوی ہوئے تے اللہ رزق کتھوں دیندا پتہ بھی چلدا نہیں پتہ لگدا۔ ادھر حضرت سالم فرماندے نے میں ویکھیا سجے بھی کوئی نہیں، کھبے بھی کوئی نہیں، سامنے ویکھیا انہاں دے ڈنگر بجے سن، بکریاں گاواں بجیاں سن، آندے نے میں ساریاں قلعے تو کھولیاں تے نال اگے لا لئیاں۔ سبحان اللہ، بغیر جنگ دی مالک نہیں میں جا رہا جی، کیا بات ہے۔ لے گئے تے جدو چلے گئے نا، گھر پہنچے دروازہ کھڑکایا تو ماں آندی سالم تے نہیں آ گیا؟ پھر آندی نہیں سالم کتھے ہونا ہے، رو رو کے میں اپنی اکھاں سجا لئیاں نے، سالم کتھے ہونا ہے؟ ہائے ماواں دی قدر کر لو، ماواں دی قدر۔
جنہ دیا ماواں دنیا تو چلے گئی نے اللہ انہاں دیا ماواں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ دروازہ کھولیا، باپ نے ویکھیا کہ پتر سالم ہے، بڑے خوش ہوئے، خوشی تو بڑی ہوندی ہے، کہنے لگے آ کتھوں لے آندا مال؟ انہیں ابو جی میں نکلیا وا، چوکیدار انہاں دا کون ہی، دروازہ کھلا سی، مال نظر آیا نال لے آندا تے وہ بھی اگوں صحابی سن، صحابی رسول سن، کہنے لگے یہ مال اس وقت تک میں ہاتھ نہیں لانا جب تک نبی پاک دا مسئلہ نہ پوچھ لئیے۔ ہائے ہائے ساڈے ورگا ہوندا نے کہنا ہے وہ ویلی ڈاکے آئی جہاں کسی نے بھی نہیں پتا، سیڈ تے رکھی سوں یہ نظر نہ آئے۔ تے حضرت سالم دے والد صاحب گئے نبی علیہ السلام کو جا کے مسئلہ دسیا نا، اتھے اللہ نے آیت اتاری، اللہ نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ صحابیو نبیو سن لو، جڑا اللہ تے تقوی رکھ دے انہوں رزق کو اتھو دینا جتھوں دا گمان بھی نہیں ہوتا۔ اللہ نے رزق دیتا کہ نہ دیتا؟ کنیاں بکریاں بھیڈاں تے گاواں اللہ نے سارا کچھ دے دیتا۔ اس واسطے میرے بھائیو کوئی بھی عمل ہے وہ دے اندر اخلاص محبت تقوی ہونا ضروری ہے۔ تقوی نہ ہوئے گا تے وہ اپنا عمل قابل قبول نہیں ہوئے گا۔ اللہ سانو ہمیشہ تقوی اختیار کرنے توفیق عطا فرمائے، ساڑھے دل اندر ڈر خوف اپنا پیدا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔